رضا ہے، کوئی بھی ہم سے جیتا نہیں ہے۔ والصلاة والسلام على سيد الإنس والجان، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون، آمنت بالله وصدق الله المولانا العظيم، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بابا سے بلند درود پاک پڑھیے۔ خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں۔ ارے پڑھ لے درود غفلت نہ کر، خدا کی قسم تیرے سلام کا اب بھی وہ جواب دیتے ہیں۔ لہذا جناب بھائی سکینے نہ بیٹھے، ذرا اپنے ذوق شوق نال بابا سے بلند درود پاک پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین۔ واجب الاحترام محترم سامعین حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا اور آقا کائنات سرور کون و مکان حبیب خدا شافی روز جزا امام الانبیاء والمرسلین حسنین دے نانا جان سیدہ زہرا پاک دے بابا جان سنیہ دی جد جان حضرت جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ اقدس اندر ہدیتاً عقیدتاً توفتاً درود و سلام عرض کرن دو بعد۔ زی وقار سامعین حضرات، سب تو پہلے میں دعا گو ہاں اللہ کریم ساڈا آج دا ایتھے بیٹھنا سننا اور سنانا حضور علیہ السلام دے توسل میں اپنی بارگاہ قبول و منظور فرمائے، اور جنہ حضرات نے بڑی کوشش بڑی محنت نال آج دی محفل پاک دا اہتمام کیتا ہے، میں انہاں واسطے بھی دعا گو ہاں اللہ کریم سارے سب واسطے دنیا اور آخرت کی بہتری کا سبب بنائے، اور جنہاں نے اپنا مال خرچ کیتا ہے اللہ پاک انہاں نے کاروبار مال جان رزق اندر برکت نازل فرمائے۔ زی وقار سامعین حضرات، ماشاءاللہ اسٹیج پر علماء کرام علماء اہل سنت تشریف فرما لے، میں دعا گو ہاں اللہ کریم علماء اہل سنت دا سارے سب دے سایہ قائم و دائم فرمائے، اور اللہ کریم
سب دے علم اندر صحت اندر برکت نازل فرمائے. سی وقار محترم بھائیو، قرآن کریم دی جیڑی آیت مقدسہ میں تھوڑے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اللہ رب العزت دا قرآن تے ویسے ہی بڑی شان والا تے بڑی عظمت والا ہے. میں سب کو پہلے یہ بات تھوڑے سامنے پیش کرنا چاہاں گا کہ مجلس اللہ دے حبیب دے ذکر دی ہوئے نا تو تھوڑی جی توجہ کر کے بہنی چاہیے، کیونکہ اگر بندہ اپنا پانڈے دا منہ کھلا لے کے بوئے گا نا ابرے رحمت جو برسے گا تو ہو سکتا ہے چند قدرے ساڑھے دامن بھی کہنا، کیونکہ اسی محفل سجانے دے اسے واسطے ہیں کہ اللہ راضی ہو جائے، مدینے والا کرم فرما دے. انہوں ساؤنڈ والے بھائی کتنے گئے تھوڑا کھولو مہربانی کرے ذرا. تو اللہ رب العالمین نے قرآن کریم دی جڑی آیت مقدسہ کا تلاوت کی تھی، اللہ نے فرمایا وَقُلْ بِفَضْلِ اللَّهِ، محبوب ذرا اپنی زبان نبوت وچ اعلان کر دیو. میں پوچھیا مولا گل کی ہے؟ گل تے تیری ہے. پہنا بارہا مقام تے اللہ رب العالمین نے جدو اعلان کرنا کسی حکم دے واسطے تے اللہ نے فرما دینا یا ایھا الذین آمنو، ایمان والے دا نام لے کے اللہ تعالیٰ آپ بھی حکم دے دینا. کسی مقام دے اللہ نے یا ایھا الناس کہہ کے پکاریا، کدے یا عبادی الذین کہہ کے پکاریا. اللہ آخر اے بھی تے تیری گل اپنا تیرا حکم ہے، اگر چاہتا تے اپنے الفاظ نال آپ بھی حکم دے دیتا. مولا گل کی ہے؟ فرمایا گل اصل اندر اے وے گل تے میری ہے، پر جنوں میرا محبوب گل میری کردا تے اپنی زبان چوں بولدا مینوں سونا ہی بڑا لگدا ہے. فرمایا میرا حبیب بولے تے گل بھاویں میری کرے، کیونکہ جو بھی گل ہے سرکار دی اللہ نے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. سونے اعلان کر دے اے تے او نبی آیا ہے جدے لباں تے ارشاد رب بولدا ہے. میرا نبی اپنے الفاظ میں بول گئی ہے. کملی والے محبوب علیہ الصلوۃ والسلام اللہ نے شانہ بڑیاں دیتیاں، مقام بڑا دیتا کہ اللہ نے گل اپنی کرانی ہے پر زبان مصطفیٰ بھی جو کرا رہا ہے. چھوٹے سائڈ تے تو میں عرض کر رہا سام اللہ رب العزت دائے فرمان ہے وَقُلْ، محبوب اپنی زبان جو اعلان کراتے ہو، میرے محبوب خود اعلان کرے وَقُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ. سونیا وَدُّہا دے چہرے والیا ذرا اپنے لب کھولو کہ سونیا کی نام کرنا ہے. ماشاءاللہ تسی ٹائٹل بڑے اشتہار ہوتے محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. اس حوالے نہ چند ایک باتاں ذکر کراں گا اور اللہ رسول کرم نال کوشش کر رہے ہیں کہ گل ہی سارے عقیدہ والے سنت دی ہو. بڑیاں وقت گزر گیا، بڑے تساں نوٹ لٹا لگا کے بڑے بڑے مولویوں دے جنابے والا گھر پڑھ کے انگلینڈ دے ویزے دے دے کے کی لبا دے رہا، صرف لبا تے سٹیج تے آ کے یا گانے تے سنن دے نہ تا پڑھیاں گئیاں نے یا پڑھیا گیا تے جناب رافضیہ دا کلام پڑھیا گیا ہے. اور سنیو خدا دی قسم جن پیسے تساں دا رافضیہ پیراں تے رافضیہ نات خانہ تے لائے نے، خدا دی قسم اے دا ایک حصہ تسی اپنے مدارس تے نال دے خدا دی قسم بلے بلے ہو جانی وہ تے بن دے جانا سی کی لبا جائے گا. انہاں پیراں دے ہاتھ چوں میں کس وجہ تو کہ نسبت مصطفیٰ نال ہے. انہاں نات خانہ دے پیسے نچھاور کیتے کاہدے واسطے کہ میرے نبی دا کلام پڑھن. اور یارو میرے نبی دے کلام دی آڑ وچ اے رافضیت دا عقیدہ تانوں سناتے جاندے نے. سنیو ہون ہی ہوش کر لو، خدا دی قسم سنیو سانو رب نے عقیدہ دیندا ہے جڑا رب نے قرآن والا مصطفیٰ دے سچے فرمان والا ہے. انہوں کی پتا ہوئے اپنے عقیدے دا کہ جنہوں نے ساری عمر ہاتھ چما کے جدیاں چکا کے پیسے بٹور کے صرف شیروں تے رکھے قوم نو. اور سنیے پوچھنا ہی عقیدہ انہوں نے پوچھ جنہاں مارا کھا کے سنیے دا عقیدہ لگیا ہے. ایویں لگ جاتا عقیدہ. صرف گل نہیں رہ گئی ہے کہ اسی اس بندے نو پسند کرنے ہاں جڑا سر چنگی لاندا ہوئے کان تے ہاتھ رکھ کے انہاں ہی کہہ دینا تہاڈا ککھ نہ رہے تسی نال ہی نعرہ تکبیر کہہ دیندے ہو.
قسم سنیو جڑا بندہ اپنے دل اندر اہل سنت دا تھوڑا جا بھی درد رکھدا ہے کدی کلا بیٹھ کر سوچے یقین منو دل خون دے آنسو روندا ہے جنہاں زمانے دے حال وینے آ اور یارو ساڈے اکابرین نے اپنی جاناں کیا اس دن واسطے دتیاں سن ساڈے اکابرین نے کراچی دے نشتر پارک وچ اپنی جاناں اس واسطے دتیاں سن کیا اعلی حضرت عظیم البرکت نے انیاں گالاں زمانے دیاں اس واسطے کھڑیاں سن کہ دنیا جس طرف چلی جائے خدا دی قسم اٹھا کے کہنا سنیو ساڈے اکابرین نے اپنی جاناں اس واسطے دتیاں انہیں جانا انہیں مانا رکھا نہ غیر سے کام للہ الحمد کہ دنیا سے مسلمان گیا تو میں ذکر کر رہا سب قرآن کریم دی آیت تھا فرمایا وَقُلْ بِفَضْلِ اللَّهِ محبوب اپنی زبان جو اعلان کرو بِفَضْلِ اللَّهِ جدو تو آڈے دے اللہ دا فضل ہو جائے وَبِرَحْمَتِهِ کہ جدو اللہ دی رحمت ہو جائے فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا سوڑے پھر انہوں چاہید ہے جدو اللہ دا فضل تے رحمت دو میں شہوہ کٹھیاں ہو جائے پھر رات کے خوشیاں منایا کرو کی منانا ذرا بولو ہاں سارے پھر کیا دے کی منانا ہے خوشیاں منانی نے اور سنیو تو انہوں اپنا عقیدہ مبارک کوئی منائے اپنے مسلک دا 100 سال دی سالگرہ اور کوئی منائے اپنے نکے دے بال دی سالگرہ کوئی منائے اپنی جماعت دی سالگرہ اور سنیو رب نے سانوں پیدا کیتا دے مصطفیٰ دے میلاد واسطے پیدا کیتا ہے تو اللہ دا قرآن ہے کوشش کرا گا اختصار نال چند باتاں تمہارے سامنے ذکر کراں اللہ کریم سب تو پہلے سانو تعصب دی انا اتار کے صحیح معنی اندر سمجھن دی پھر اس پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے تو قرآن وہ کتاب ہے دنیا نے بڑی کتاباں لکھی ہیں بڑے بڑے جناب والا رسالے لکھے بڑیاں بڑیاں جلداں تے کتاباں لکھی ہیں پر سنیو قرآن وہ آیا کہ جنہ پہلا سبع دھلیے پہلی سورت مکائیے دوسری سورت سورہ بقرہ شروع ہوندی ہے اللہ نے پہلی آیت کی فرما دیتا ذالک الکتاب لا ریب فیہ پڑھن والیا اینوں پڑھنے تے اس نظر نہ پڑھ اس قرآن وچ شک دی گنجائش بھی نہیں شک دی گنجائش بھی نہیں ماشاءاللہ سارے سنی ماما دے پتر بیٹھے ہو اللہ رسول دا کرم ایسی میں پتروں آیا جنہوں نے قرآن بھی شک ہے جنہوں نے حدیث بھی شک ہے چلو حدیث سے تو منیا جاتا ہے کہ کوئی بندہ اسماعیل جہالت بیاس کر سکتا ہے کوئی بندہ سند و حدیث میں بیاس کر سکتا ہے قرآن ہے کدا شک اللہ نے آپ فرماتا ہے ذالک الکتاب لا ریب فیہ اے دے وچ شک دی گنجائش بھی کوئی نہیں پر سنیو رب کعبہ دی قسم ہے الحمدللہ حضور دے صدقے کہ میرے پیران دی دعا نال الحمدللہ پورا ملک پھریا ہے پر سنیو روح زمین دے سنیاں ورگا عقیدہ میں نہیں کدے ویکھیا کیویں لگدا ایڈا کمال دا عقیدہ جنہ دا شروع بھی مصطفیٰ دی ذات ہے تے جنہ دا اینڈ بھی مصطفیٰ دی ذات ہے جو ہے سونیا تیرے قدماں تو قربان ہے تو ماشاءاللہ تسی عشاء کو لے کے بیٹھے ہو اللہ کریم تہاڈی حاضری قبول فرمائے جنہ جنہ قرآن سنن دل کرتا ہے ذرا ہاتھ کھڑا کر کے کہے ہاں سبحان اللہ ویسے میری عادت نہیں کہ ایکسرسائز کروان دی صرف میں اس واسطے کر رہا کہ اگر کسی بھائی نوں تھوڑی سستی آئی تو دور ہو جائے جنہ دل کرتا ہے قرآن سننا ایک بار پھر کہو سبحان اللہ رب العالمین نے فرمایا وَقُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ فرمایا مدوہا دے چہرے والے سونیا محبوب اعلان کر دے فرمایا سونیا جدو ایمان والے انہوں دس دے جدو تو آنے دے اللہ دا فضل ہو جائے اللہ دی رحمت ہو جائے اللہ دا کرم ہو جائے اللہ کنے کو کرم کی دینی
رب نے سانو اکھاں دتیاں نے پر کرم نہیں جتایا اللہ نے احسان تے بڑے کیتے نے پر رب نے کسے احسان دا ذکر کدی نہیں کیتا میرے اللہ نے سانو ہاتھ بھی دیتے نے پر کدی احسان دا ذکر نہیں کیتا رب نے چلن واسطے پاؤں بھی دیتے نے پر رب نے احسان دا ذکر کدی نہیں کیتا میں پوچھے عرشاں والے ربا احسان تے پہلا بھی بڑے کیتے نہیں آخر یہ کہڑا احسان ہے کہ جتے خوشیاں منان دا ذکر پیا کرنا ہے فرمایا میرا قرآن پڑھو آدھر اللہ دے قرآن دا دوسرا مقام پڑھ لئیے فرمایا لقد من اللہ علی المؤمنین میں دیکھ رہا ماشاءاللہ کئی بندے نچے تھے تھوڑی جی الجھن بھی نظر آندی ہے سور دی وجہ پیونی بھی چاہیے میرے پیرو مرشد حضور کنز العلماء حافظہ اللہ تعالی آپ نے پہلے دن میں فرمائی ایک گل فرمایا جن میں میرے کو لائے میں سب نے کوئی بات کہی نہ ساڈا نہ کسی نے پلاٹ دا روڑا نہ زمین دا نہ جائیداد دا تے نہ ہی کسی مقدمے دا وہ ساڈا روڑا ہی صرف عزت مصطفیٰ دا سانو کسی دی نہ لڑائی نہ سر دیئے نہ شیر دیئے وہ سر جلی مرضی لائے پر گل میرے نبی دی کرتا جائے پھر کہا جو سبحان اللہ فرمایا مدوحا دے چہرے والے اپنی زبان جو اعلان کر دیو فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا سونیا اعلان کر دیو اسا ایمان والے تے احسان کیتا من اللہ اسا احسان کیتا ہے انعام کیتا ہے اللہ کی انعام کیتا ہے فرمایا اذ بعث فیہم رسولا فرمایا اسی انہاں تے انعام کیتا ہے احسان کیتا ہے کہ سائنہ بچ اپنا حبیب بھیج دیتا ہے او یارو یاد رکھے جے دنیا تے کوئی بندہ کوئی ماں اپنا پتر کسے نو نہیں دیندی سیانے کہتے نے محبوب اپنا محب کسے نو نہیں دیا کردا کوئی عاشق اپنا مشوق کسے نو نہیں دیندا پر قربان جاواں عرشاں والے رب دی عظمت تو جنہاں نے انساناں تے کرم کیتا ہے کہ رب نے اپنا حبیب سانو عطا کر دیتا ہے اللہ رسول دا کرم ہے سنی نمک حرام نہیں سنی بولو نمک حرام نہیں وہ کیویں سیانے کہیں نے پاویں جڑے مرضی عقیدت آوے جڑے کو بندے تھوڑی جی عقل بوجھ رکھتے نے انہاں دا کہنا ہے وے جیدا کھائیے بولو جیدا کھائیے اوندا ہی گائیے تے سنی کیندا کھاندے ذرا ماشاءاللہ اپنے انداز نال بولو پتہ لگنا چاہیے حضور دے غلام بھائی سنی کیندا لنگر کھاندے نے ذرا بولو آقا دا تے گیت پھر کیندے گانے نے ماشاءاللہ تساں سنیاں دی سورج بڑے شعر سنے نے ذرا انہاں دی بھی انہاں دی کہو بدر اچھی سبحان اللہ آواز کھول دو سنیاں دی سورج اسی تے گلی گلی نگری نگری یانے تیرا کھاواں تیرے گیت گاواں یا سارے بولن گے سنی دا دیکھی دے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا باہر والے بھی بولن گے پتہ لگ جائے حضور نو منن والے بیٹھے نے تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تے بریلی دے تاجدار بولے آپ فرما دے نے غیظ میں جل جائے بے دینوں کے دل
حبیب جس میں شرک ٹھہرے اس پورے مذہب پہ لعنت. سارے نہیں بولے اس پورے مذہب پہ. ماشاءاللہ جن کی توجہ ہے حضرات کھڑا کرے کہتے سبحان اللہ. یہ سنتا ہے کھڑا کرے گا ماشاءاللہ. یہ سنتا ہے ماشاءاللہ. یہ سنتا ہے وہ کھڑا کرے گا. کہ جنہیں حضور کے نام سے بولنے ان صرف ہاتھوں کھڑا کرے. جنہیں حضور کے نام سے بولنے دعویٰ کون ہوئے جنہیں سینے سرکار کا پیار ہے. حضور کی نگاہ کرم میں کدی یہی تک بعد نہیں کی تاپ ٹانگا پاپ ٹانگا بچ کلمہ ڈلیاں اسی بعد امیدہ کرنے ہیں تسی بھی بولو اسی بھی بولیے رل کے ذکر مصطفیٰ دا کریے تاکہ پتہ لگ جائے مدینے والے دے غلام بیٹھے گھر میں کمال سبحان اللہ. سارے حضور دے غلام نے پھر کہہ دیو سبحان اللہ. تو آؤ ناظرہ اللہ نے سانو عقیدہ بھی ایڈا سونا دیتا ہے ایڈیاں شانہ والا عقیدہ. او یارو اصل تے نبی نو دے منے جویں رب نے دسیا ہے تے اصل رب نو دے منے جویں مدینے والے نے دسیا ہے. تے اسی تے ساڈا عقیدہ دے سونیا تینوں تے رب نے بنایا ہی بڑا سونا ہے. تینوں تے رب نے شانہ ہی بڑیاں دتیاں نے. تینوں تے رب نے مقام ہی بڑا دیتا ہے. او یارو اسی آ حضور دا گل کریے میرے نبی دے ایڈے حسن والے ایڈے جمال والے. میرا نبی جدو اپنا چہرہ سجائے تے رب فرمایا والضحیٰ. تے جدو میرے نبی نے اپنی زلفاں سجائیاں فرمایا واللیل اذا سجا. تے جدو میرے نبی دے سینے دی گل آئی ہے فرمایا الم نشرح لک صدرک. سارے بولو میرے بولو. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من قال مرۃ سبحان اللہ. فرمایا جس بندے نے ایک دفعہ سبحان اللہ اپنی زبان جو آکھیا فرمایا اللہ تعالیٰ جنت میں جو نام کا ایک درخت لائے گا. سونیا کنی کو چھائے ایک روایت کے مطابق 70 دوسری کے مطابق 100 سال. فرمایا 100 سال عربی گھوڑا دوڑتا رہے جتنے تک وہ دوڑ جاتی ہے اینی اس درخت کی چھاں ہوئے گی. رب جنی جگہ کے چھائے ساری جگہ بھی دے گا درخت بھی دے گا. بولو پھر کیا دیو اچھی کیا دیو حضور دے نام تے بولو. سبحان اللہ کہہ دا تے بھی نہ بولیے تے پھر سبحان اللہ. جیسے کیڈا عجیب کام ہے ساڈا اج دا زمانہ ایڈا بدلیا. پہلا ہوندا حضور دے نام تے لوگ قربانی دیندے کی وقت آ گیا پھر خاموش ہو گئے. تواڈے کہ میں پہلے بات عرض کر رہا تھوڑی جی توجہ نہ سنیا جے اگے ویسے سانو عقیدے بھول گئے نے اپنے جے اج بھی یاد نہ آئے تو سنیو کدی بھی یاد نہیں ہونا. عقیدہ گیا تو سب کچھ گیا. ساڈا تے اج کل جڑے علم دے ٹرانسفر ہونے علامے حضرات لکھنا علامات الدہر تو علموں بالکل باہر. زور کی جگہ چلتا ہے اے جی آپ کو شرم نہیں آتی. ایک بندہ میرے کہنے لگا آپ کو شرم نہیں آتی آپ ادھر چلے گئے ہیں. میں کہ شرم کا دی ہونی تھا حضور دی غلامی دا پٹا اپنے سینے میں پا لیا سانو اور بھی چاہیے. کیا لگا بریلوی والے عجیب کام کرتے. میں کہ کوئی ایک گل کر تیرا سنت تو باہر ہوئے سبحان اللہ بولو یار. بندے اچھی کہہ دیا سبحان اللہ. سنیا نے کام کرا لو جی میں تسی دیکھا ماشاءاللہ میں لائے پاک بنے ہیں. میں ادھر آیا سی جو میں نے بولیا کہنے لگا آپ کو شرم نہیں آتی آپ نے دودھا لٹکایا ہوا ہے. استغفر اللہ. کہتا ہے اس سے بڑی بات میں نے دیکھی آپ نے مسجد میں لٹکا دیا نیچے قرآن رکھے ہوئے ہیں. میں کہا کمڑو یہ ویکھیے نسبت کنے والے. کہنے لگا آپ بتائیں. میں کہ حضور علیہ الصلوۃ والسلام پر نسبت ہے. کہنے لگا پھر بھی ہے تو جوتا ہی. تو میں کہا جنہ جوتا عرش کا تاج بڑے اور نہیں بولے سنیے گاڑی کا بولو جنہ نہ لینے پاک عرش کا تاج بڑے انہیں کل نکتے نہیں سنا رہے تھا غور میں سنیا دے. حضرت موسیٰ علیہ السلام گزرے کوئی دور دے قریب تو بیوی نو کھلا رہا بکریاں نو کھلا رہا سردی کا موسم سی
دور ایک اگ نظر آئی. اپنے گھر والوں نے آخیا ذرا ٹھہرو میں اگ لے کے آواں. موسیٰ علیہ السلام قریب پہنچے. علماء کرام تشریف فرما دے. حکم ہوا فخلعن علیک انک بالوادی المقدس طویٰ. اے موسیٰ ایتھے جوتے اتار دیو, نالین اتار دیو. اللہ وجہ کی ہے؟ فرمایا انک بالوادی المقدس طویٰ. موسیٰ تینوں نہیں پتا اے تو وادی مقدس وچ ایتھے آنا برکت ہے. تیرے قدم ایتھے لگے اس زمین دی وجہ تو تینوں شان مل جائے گی. دوسرا موقع میرے آقا معراج تے گئے. معراج تے پہنچے, عرش بری آیا. میرے آقا علیہ السلام نے ارادہ کیتا نالین اتارن دا. آواز آئی سونیا رک جا, نالین سنے آ جا. پوچھیا مولا گل کی ہے؟ فرمایا جدوں دا زمین و آسمان بنایا ہے او عرش پہ ترسدا ہے مصطفیٰ دا, نالین میرے سینے تے لگ جائے. سارے نہیں بولے اٹھی گیا جو سبحان اللہ. میرے آقا عرش تے نالین لگان, عرش نو شان مل جائے. موسیٰ نبی طور دے جان. فرمایا موسیٰ دے قدم رکھو اس زمین دی وجہ تو شان مل جائے گی. اور میں کیا اوے گلاں اپنی جگہ تے رہ گئیاں. میں کہ کدی حج کرن بھی گیا عمرہ کرن, کہنے لگا جی اللہ نے توفیق دی ہے. میں کہ چلو پھر تے چنگی گل ہوا ہے. کہنے لگا ہوا ہے. میں کتنے پیسے لگے؟ 10 لاکھ. تو میں کہ انہیں دماغ تے لگا تھوڑا عقل دے علاج کرا لے جا, عقل دے علاج کرا لے جا. کہنے لگا میں عمرہ کر کے تو گلاں پہ کرنا. میں کہ گل سن 1 لاکھ دماغ تے لگا ہونا نا کسی ڈاکٹر کو جا کے تے ٹھیک ہو جانا سی. کہنا گل کر. میں کہ حج کرن گیا ہے عمرہ کرن. ویکھیے جڑے گئے نے اللہ کرے ہر سال جان, جڑے نہیں گئے اللہ کرے پھر بھی ہر سال جان. خانہ کعبہ نال گولڈن رنگ دا ایک محراب بنیا جنوں مقام ابراہیم آکھیا جاندا ہے. یہ وچ کی ہے بنا ویکھیا پتھر یہ وچ 2 نالین دا نشان نہیں, قدم پاک حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا قدم پاک دے نشان اور 2-3 انچ گہرے نے. اور خدا دی قسم ہے جڑا بندہ اپنے نج تو ہو کے جاندا ہے ایڈا تے رو بے کوئی بندہ ٹک کی بات بند کے دیکھے دیکھ نہیں سکتا ہے کہ اللہ دے نبی دے قدم پاک دا نشان. میں کہ دیکھیں وعدہ بنا ویکھیا اللہ نے اس کے بارے میں فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. تو میں کہتا ہوں کہ تینوں میں کیسی 1 لاکھ دماغ تے رندا علاج ہو جانا سی. کیا لگاؤ کیویں؟ اور میں کیا گل سن, میں کہ جنوں اللہ فرمائے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى کہ ابراہیم دے قدماں دے نشان لگے ایتھے 2 رکعتاں پڑھو. اور میں کہ جتھے ابراہیم دے پیراں دے نشان لگن اوتھے نماز پڑھنے تے جڑا ابراہیم دا آقا ہے اوندا قدم دا نشان ہوے یا نالین دا نشان ہوے بکواس کیوں کرنا ہے؟ ابراہیم نے آقا دی گل آ جائے تو آؤ ذرا رب نے میرے نبی نو انیاں شاناں دتیاں نے کہ میرا نبی کما, میرے نبی دا ہونا بھی رحمت, میرے نبی دا جانا بھی رحمت ہے. میں گل حسن مصطفیٰ دی کر رہا سا. میرے نبی دے حسن دیاں گالیاں آئیاں تے جدوں میرے نبی دے آپ نے سینے نو سجایا تے رب نے فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. فرمایا سونیا تیرے تے ہر ادا دی قسم چکرے ہوا تے جدوں میرے نبی دے زبان نبوت دی گل آئی فرمایا والنجم اذا ہوا ما دل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, عظمت و شان مصطفیٰ, سرکار کی آمد, سرکار کی آمد. الحمدللہ ہمارے درمیان ادارہ تعمیر اخلاق پاکستان کے ڈویژنل صدر حضرت علامہ مولانا حسن مصطفیٰ دی کر رہا سا. میرے نبی نو تیرا بنے شان نہیں بڑیاں دیتیاں نے. میرے نبی دے زبان نبوت دی گل آئی فرمایا والنجم اذا ہوا ما دل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى
رسول دے پہلا بھی بڑے بڑے آئے پر فرمایا سونے تیری شان وے تو تے ہوے جنے لباؤں تے ارشاد رب بولدا ہے آؤ نظر میں قرآن پڑھدا جاواں دنیا دی بریلوی قرآن نہیں پڑھ دے او میں کیا تینوں پتہ ہی نہیں قرآن پڑھتے ہی سنی لے عزیز مننے بھی سارا وہاں تے پڑھنے بھی سارا وہاں میرے آقا نو رب نے شانہ ہی نہیں دیدیاں نے اللہ دا قرآن پڑھ کے دیکھ لو دنیا نبی دے رتبے دی حد لب دیئے او میں کیا او دے رتبے دی حد کی پیا لبنے جنہوں رب فرمائے والا فانا اللہ کا ذکر سونیا اساں تیرا ذکر تیرے واسطے بلند کر دیتا ہے میرے نبی نو رب نے شانہ ہی نہیں دیتیاں رسول پہلا بھی آئے نبی پہلا بھی آئے پیغمبر پہلا بھی آئے علماء بیٹھے نے پہلا نبی آندے رہے کوئی ایک محلے دا نبی کوئی ایک پنڈ دا نبی کوئی ایک علاقے دا نبی ہے کوئی ایک ملک دا نبی ہے پر جدو کملی والا آیا فرمایا سونیا اساں تیرے واسطے قانون ہی بدل دیتا ہے اللہ کی بدلیا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سونیا میری شان دے دے الحمدللہ رب العالمین کہ میں سارے جہانہ دا رب پر فرمایا سونیا جدو تیری باری آئیاں میں رب نے اعلان کیتا لوگوں سن لو اے دیو نبی آگیا سونیا جتوں تک میں رب دی خدائی چلے گی اتوں تک تیری مصطفیٰ چلے گی اور اللہ حضرت دی زبان میں ترجمہ کر لینے اسی تے گلی گلی آنے اسی آنے لوگوں سن لو سب سے اولا ہمارا نبی مل کے بلو رضوب دادا ہو جائے سب سے اولا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا سارے کہہ دے میرا خون پہ جلی چاہیے سب سے اولا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی خلق سے اولیاء اولیاء سے رسول سنو دنیا میں جو فتوے لان والے ہو دیکھن والے ہو نبی کو رب نے میدان دے ہو میں کیا سن لے میرے امام نے لکھے خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا ہمارا نبی سب سے اولا ہمارا آؤ میں گل کر رہا سا میرے نبی نو رب نے شان کنیاں دیتیاں نے حدیث پاک مسند احمد اندر آندا ہے مدینے شہر اندر ہر سال ایک منڈی لگیا کرتی سی سرخ اونٹاں دی منڈی سرخ اونٹ ایک کی منڈی ہوندے نے حدیث پاک اگر ہوندا علماء جاندے نے اس دور اندر بھی اج بھی ایک عام اونٹ 10 ہون تے انہاں دی قیمت ایک سرخ اونٹ دے برابر ہوندی ایڈے قیمتی یعنی اگر ایک اونٹ 1 لاکھ دا ہے تے سرخ اونٹ 10 لاکھ دا ملدا ہے ایڈے قیمتی اونٹ ہوندے نے تے حدیث پاک اندر آندا ہے مسند احمد اندر آندا ہے جدوں آقا علیہ الصلوۃ والسلام مدینہ تشریف لے گئے دنیا آندی ہے میرے نبی کو آ کے کلمہ پڑھ کے جاندی ہے اسی اسنا وچ حضرت طارق بن راشد رضی اللہ تعالی عنہ بیان کردے نے خصائص الکبریٰ وچ بھی آندا ہے فرماندے نے اسی 4 لوگ ساڈے وچ 3 بندے نے ایک بڈھی جی مائی ہے اسی اپنے 40 اونٹ سرخ اونٹ لے کے مدینے بیچن واسطے آیا فرمایا اسی اجے رات نوں ہی پہنچے رات دے سناٹے چھائے نے فرمایا جے صبح طلوع ہو رہی ہے اجے فجر دا وقت ہویا اساں ویکھیا ساڈی ایک
मिसलुहु आईनी, मेरी अख ने उनके वर्गा सोना वेखिया ही कोई नहीं। फरमांदे ने मैं वेना पिया आने वाला आया, जो साडे करीब पहुंचे है फरमाया असी चारे उनके हुस्न विच गुम हो गए, असी सारे उनके वाली वेने पे आ। फरमांदे ने आने वाले आए, कौन कौन आने वाला बददुआ दे छेड़े वाला। जो आए ने मेरे आका ने वेखिया इन्हां सारे ऊंटां विच एक ऊंट बड़ा सोना ते मेरे आका नूं बड़ा पसंद आया। और सुनियो उस ऊंट दी किस्मत तो कुर्बान जावा, और जिन्हों मेरे नबी ने पसंद कर लिया है, मेरे आका ने उन्हें पसंद कर लिया है। देने करके मेरे आका दी निगाहां उनदे ते पईयां ते मेरे आका फरमांदे ने हां वही दे लिया ऊंट बेच नहीं। अर्ज कीती हां बेचना। मेरे आका दे चेहरे वाली चारे पे वेंदे ने, हदीस दे अल्फाज ने मेरे आका ने ऊंट दी नुकेल पकड़ी है। मेरे आका चल पे ये चारे लोग पिछों वेंदे पे ने, किसी ने रेट भी नहीं पूछया, ना ही मेरे आका ने पूछया। हदीस पाक में आउंदा है ते जिदों मेरे आका चलते गए, जदों तक मेरे आका नजर आउंदे रहे ये चारे लोग वेंदे रहे ने। मेरे आका तशरीफ ला गए ते जिदों सारे होश विच आए ने ते एक दूजे नूं आंदे ने हां बई दसना रेट की मंगाई, किन्ना कु रेट तय कीता ही। हदीस पाक में आउंदा है पहला दूजे नूं आंदा है दसना रेट की मंगाई। ओ आंदा तू दस मैनू ते इन्ना पता है आउण वाला सोना ही बड़ा सी, मैनू ते इन्ना पता है आउण वाला सोना ही बड़ा है। तू जानदा तू दस। ओ आंदा जेड़ी तेरी गल है ओही मेरी गल है, ओ सोना ही बड़ा है। आपस में लड़ पे हां भई एडा कीमती ऊंट दे दिता ही ते रेट भी तय नहीं कीता। अजे तिन्ने बंदे आपस में लड़ाई कर रहे ने। ए जेड़ी बुढ़ी दी माई है ए बोल के आंदी है पुत्रो लड़ाई ना करो, जे ओने पैसे ना दिते ते मैं आप दे देवांगी। माई बोल के आंदी है वे पुत्रो लड़ाई ना करो, तुसी इस गल तो पे लड़दे हो कि रेट किसी नहीं पूछया, जे वो पैसे नहीं देगा ते मैं ही दे देंगी। वो नौजवान कह लगा अम्मा तू जाननी है, कह लगी मैं जानती ते कोई नहीं, पर एक गल मैनू पता है ओदा चेहरा ते चानन नालों भी सोना पे नजर आउंदा सी। ओदा चेहरा सोना पे नजर आउंदा सी ते मेरा ईमान मेरा दिल पे आंदा है ओ एडे सोने वाला चेहरे वाला सोना कोई खा दे ही नहीं सकदा। हदीस पाक अंदर आउंदा है अजे जनाबे वाला शाम नहीं हुई, मेरे नबी ने अपने सहाबा नूं भेजिया, फरमाया जाओ उन्हां नूं जाके उन्हां दे ऊंट दी कीमत दे बराबर खजूरां भी दे आ जे ते ऐ थोड़ियां जिहां वध भी दे दे आ जे। सोने ओ केड़ी वजह तो फरमाया उन्हां मेरा इंतजार भी ते बड़ा कीता है। ओ बीबी बोल के आंदी है लोगों मैं दुनिया फिरी है पर मैं एडा सोना वेखिया ही कोई नहीं, एडा सोना एडियां शानां वाला तां असीं सुनिया ने सबसे औला वाला हमारा नबी अपने मौला का प्यारा, हमारा खलक से औलिया औलिया से रसूल सब रसूलों से आला हमारा नबी। हुजूर ताजदारे बोलना बोले आपने फरमाया केदा सोना नबी मुख चंद बदर शाह शानी है, मथे चमक दी लाट नूरानी है। माशाअल्लाह आज तक मैं कलाम सुनिया नहीं सुने, सुनिया नहीं सुना नहीं सुने, अदों दी टून की सुन दो जे इस ते मुन कर रहे। मुख चंद बदर शाह शानी है, मथे चमक दी लाट नूरानी
آپ فرما میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، یعنی محبوب محب میں نہیں میرا تیرا، اس صورت نو میں جانا تھا کہ جانے جہانا تھا، جس شان کو سب شان بنیا ہوئے دے نبی جس میرے نبی دے ہونے ایڈیاں شانہ والے جنہ دا کلمہ پڑھے تے آدم صفی اللہ بن جائے، جنہ دا کلمہ پڑھے تے نوح نجی اللہ بن جائے، اے او نبی جنہ دے ایمان لے آئے ابراہیم خلیل اللہ بن جاندے نے، اے تے او نبی نے جنہ دا کلمہ جنہ دے ایمان موسیٰ لے کے آندے نے کلیم اللہ بن جاندے نے، اے تے او نبی نے او جنہ دا ایمان لے کے آندے عیسیٰ روح اللہ بن جاندے نے۔ کون عیسیٰ؟ میں حدیث پیش کرا بے طاقت نو ختم کر دئیے، حدیث پاک خصائص الکبریٰ اور علامہ قاضی اعجاز الدین نے بھی شفا شریف اندر نقل کی دیئے، حدیث پاک اندر ہوتا ہے تو سیدنا حضرت عیسیٰ علیہ السلام اللہ کا حکم ہوا اے پیارے عیسیٰ بلاؤ یا بنی اسرائیل نے بلایا اکٹھے کیتا، آپ نے فرمایا میری قوم اے سن لو انی رسول اللہ، فرمایا میں تہاڈی طرف اللہ دا رسول بن کے آیا، ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد، فرمایا میں تانوں بشارت دینا میرے تو بعد ایک نبی ہوں گے کہ جنہاں دا نام احمد ہوئے گا۔ قوم نے پوچھیا، علامہ قاضی اعجاز الدین نے لکھے ہے، قوم نے پوچھیا اے پیارے عیسیٰ تانوں تے رب نے شاناں انیاں دتیاں نے کہ تہاڈے بارے اللہ نے فرمایا وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، تسی تے مردے بھی زندہ کر لیندے ہو تے تسی تے بیماراں نوں شفا دین والے تے برس دے مریضاں نوں ٹھیک کرن والے ہو تے جنہاں دا تسی ذکر پہ کردے ہو، اے بھی تے دسو نا انہاں دی شان کینی ہے، کیا تہاڈے برابر یا تہاڈے نالوں گھٹ ہے؟ حدیث پاک اندر آندا ہے سیدنا عیسیٰ نے فرمایا تسی شان دیاں گلاں کردے ہو، اے تے میں اس نبی دی گل پیا کرنا وا جندے نالین وچ گل وجن سنیا جے، جنہاں دے نالین وچ پین والا تسمہ، اگر مینوں عیسیٰ نوں بنن دا موقع مل جائے مینوں بھی فخر سمجھنا وا۔ فرمایا کہ جے مینوں اے تسمہ بلند دے موقع مل جائے تے میں اینوں بھی اپنے تے فخر سمجھنا وا، تائیں بریلی دے تاجدار بولے ملک کونین میں انبیاء تاجدار، مل کے پڑھو تسی اپنی سوچ پڑھ لو میں اپنی سوچ پڑھ رہی ہوں، کون آپ نے پڑھ لو او ملک کونین میں انبیاء تاجداروں کا ہمارا نبی سب سے اولا والا، ہمارا نبی اپنے مولا کا پیارا، ہمارا آخری بات میں پیش کرنی ہے کی بات ختم کرنی اے وقت وہ آ گیا، میں پتہ کیا لگا اللہ جی بڑا گھروں میں سلام پڑھ دے کیا خبر وہ سنتے ہیں کہ نہیں سنتے؟ میں کہتے ہیں میں گل کرنا کہ شرم تے نہیں آئی، میں کہ جیرے فرشتے لے کے عرش دیا خبریں دے سکتے ہیں میری نہیں سن سکتے؟ میں لگا قریب سے بات کیجئے، میں کیا ایک فکر چھڑ دے یہ سنیاں دس جو بھی ملے گا دلیل نہ ملے گا، اگر کدی یہ نہیں کیتا فلانے مولوی نہیں کیتا نا، سادہ سنیو عقیدہ ہوئے جو رب دے قرآن میں تے مصطفیٰ دے سچے فرمان میں تے کیا لگا
عقیدے کی بات کریے اور بتائیے حدیث سے ثابت کیجئے. میں کہا گل سن جی حدیث سننی تو پہلا پھر تینوں مننا پوے گا. حدیث سنن واسطے ضروری ہے کہ حدیث والے کا عشق بھی دل میں ہونا چاہیے. تائیں اسی آنے بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری, بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری, آتا ہے بخار ان کو. دیکھیے آتا ہے بخار ان کو, نہیں آتی بخاری. حدیث پاک اندر آندا ہے, حدیث دی گل کر رہے ہیں. میرے آقا علیہ الصلوۃ والسلام یہ حجۃ الوداع دا موقع ہے کہ میرے آقا خانہ کعبہ کا طواف پہ کر دینے. میرے آقا جنہوں طواف کر دیا حجر اسود سامنے آیا تے میرے نبی نے اگے بڑھ کے حجر اسود نو چوم لیا ہے. اونچی گیا تو سبحان اللہ. سنیو یہ اس آقا دی گل کر رہے ہیں جنہاں دے قدماں وچوں نکلن والی دھوڑ اگر کسے غوث قطب ایک دعویٰ کرتے رہے سانو مل جائے اکھاں دا سرما بنا لئیے. اور مصطفیٰ اپنے لب حجر اسود تے لا کے بوسہ لے رہے ہیں. وَيَقُولُ النَّاسُ لوگوں سوال کیتا ما فعل رسول اللہ صلی اللہ علیہ وسلم هذا حجر محبوب دے پتھر ہے تسی نوں بوسہ دے رہے ہو. اور سنیو ذرا گل تے اللہ سنیا نے جدوں سوال ہویا آقا دے پتھر ہے هذا حجر اینو بوسہ دے رہے ہو. میرے آقا نے فرمایا تو اے ویکھیا مینوں بوسہ دے دینا پتہ ہی دی شان کی نہیں ہوئی. اٹھی گیا تو سبحان اللہ. اور یار میں کسی کی گل کرا شان دی لوگ اگر سبحان اللہ کوئی علامہ صاحب مفتی صاحب محدث صاحب موقر صاحب کر دنیا کا سبحان اللہ. اور حضرت اسود ہوئے جن کی شان دی گل مدینے والا پہ کرتا ہے. سوڑیا تسی دسو اس پتھر دی کی شان ہے. حدیث پاک اندر ہوندا ہے فرمایا ان کی شان ہے. سنو سنیو دے اندر عقیدے دی گل کر دنیا دی ہے تسی درود پڑھتے ہو خواب کتے لکھے ہیں حضور سنتے نے. میں کہا سن گل جے عقیدے دی سننی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کان یسلم علیہ قبل ان ابعث. سنیو ذرا توجہ نہ سنیے جے. فرمایا کان یسلم علیہ قبل ان ابعث. فرمایا لوگو اے پتھر ہوے اینو تاں پہ چومنا وا. فرمایا میرے اظہار نبوت تو پہلا میرے تے سلام کردا سی. کان یسلم علیہ قبل ان ابعث. فرمایا میرے اظہار نبوت تو پہلا میرے تے درود و سلام کردا سی. فرمایا میں جاننا بھی ہاں سمجھنا بھی ہاں. اور سنیا ذرا گل توجہ نہ سنیا جے. اور میرا نبی ہوے سات پتھر ہوے میرے نبی دے اظہار نبوت تو پہلا میرے نبی تے درود پڑھے. میرا نبی سات پتھر ہوے اونوں جاندا بھی ہے اونی سندا بھی ہے. اور سات پتھر ہوے اور درود پڑھے میرا نبی جاندا سنی پڑھے حضور کیوں نہیں جاندا. حضور کیوں نہیں جانتے.